بحرین مسلمانوں دے چھوٹے چھوٹے بچے ہاکیاں کھیڈ رہے، چھوٹے چھوٹے بچے اطفال صغار، واسقف البحرین قائدن، بحرین دا جڑا پادری سی وہ بھی بیٹھے ہوئے سی، فوقعت القرۃ علی صدرہا، ایک بچے نے مادی گیند، ہاکی تو مراد ہے نا کہنا بھائی جی ہاکیاں اس وقت کہاں تھی، ہاکی سے مراد بھائی سوٹی نال گیند کھیڈ رہے سن، مطلب تسی سویرے کہو جی اس ویلے ہاکیاں کتوں ہونیاں، ہاں کو ساڈی قوم اے تو بڑا سمجھدی نے ان گلاں، فوراً کہندی جی مولوی صاحب رات گپ ماری جی اس ویلے ہاکیاں کتوں سن، ہاکیاں تو مراد ڈنڈا، ایک بچے نے ماریا ڈنڈا گیند نو، او پادری دے سینے تے جا لگیا او گیند، فاخذا انہیں گیند چک لی، فجالو یطلبون منہ، بچے گئے انہیں کہ یار ساڈی گیند دے دے، فابا، پادری کہنے لگا نہیں دینی، فقال غلام منہم سالتک بحق محمد صلی اللہ علیہ وسلم، ایک بچہ اٹھیا تے انہیں جا کے کہو یار تینوں نبی دا واسطہ دینے گیند دے، فابا لعنہ اللہ وسب رسول اللہ، اس لانتی نے گیند بھی نہ دیتی تے حضور دے خلاف۔ آج دا جڑی ساڑی حکومت چاہتا اور ساڑے جتنے بھی جدید پڑھے لکھے جڑے لوگ ہیں نا جڑے اپنے آپ بڑا پڑھا لکھیا کہنے وہ کہندے جی انہاں بچے نو چاہیے سی اتوں چھڑ دیں دے، ہاکیاں رکھ دیں دے، پھر اپنے ماں پیو نو جا کے دس دے، پھر ماں باپ جا کے امام مسجد کو پوچھ دے، پھر امام مسجد حضرت ابو ہریرہ گورنر سن بحرین دے، پھر انہاں کول جاندے جے حضرت ابو ہریرہ کول فیصلہ نہ ہوندا تے پھر فاروق اعظم کول مدینہ پاک وچ فیصلہ جانا چاہیے سی۔ آج دا لوگ اے کہندے لیکن نہیں، حضرت عمر دے دور دے بچے آئے، فاقبلوا بسوال جہم، بچے گیند نو چھڑ کے تے ہاکیاں نال اس پادری تے ٹوٹ پئے، فما زالوا یخبطونہ حتی مات لعنۃ اللہ علیہ، بچے نے اتنے ڈنڈے مارے کہ وہ لانتی اتھے مر گیا، فرفع ذلک الی عمر، اے مقدمہ حضرت عمر کو پہنچ گیا، انہوں نے کہا جناب بڑا بڑا واقعہ ہو گیا، عیسائیاں دا مولوی مر گیا، سنو اے مسلمانہ تو ممتاز قادری دا سن کے پریشان ہونا، سن حضرت عمر بیٹھے مدینے وچن، واقعہ ہویا بحرین وچ، فواللہ ما فرح بفتح ولا غنیمت کفرحتی بقتل الغلمان لذالک الاسقف، فرماندے خدا دی قسم قیصر و کسرا جدو فتح ہویا نا، حضرت عمر اتنے خوش نہیں ہوئے جتنا ہے نا بچیاں دے اس پادری نو مارن دی وجہ تو خوش ہوئے۔